الحمد لله الذي نزل وأنزل الكتاب على عبده ليكون للعالمين نذيرا نسلم ونصلي على من اسمه سراجا منيرا شهادة أن لا إله إلا الله وحده منفردا بالكمال وحده متفردا بالجلال ونشهد أن سيدنا وسندنا وإمامنا صاحب الكمال عبده ونبيه ورسوله الأكرم صلى الله تعالى عليه وسلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإنك لعلى خلق عظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين ماسٹر بتاؤ اللہ دے پاک پیغمبر حضرت محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وسلم نے جس دور وچ اپنی قوم نو واز اور تبلیغ دا سلسلہ جاری فرمایا، اس دور وچ اللہ دے پاک پیغمبر دے کول نہ کوئی فوج، نہ کوئی لشکر، نہ کوئی طاقت، نہ کوئی بادشاہی، نہ کوئی سلطنت، تنے تنہا اللہ دے پاک پیغمبر نے اللہ دا حکم اور اللہ دے حکم دی تعمیل واسطے تبلیغ دا سلسلہ اللہ دے پاک پیغمبر نے شروع فرما دیتا۔ سوال یہ ہے
کہ جدوں اللہ دے پاک پیغمبر کولوں کوئی زور بھی نہیں، کوئی طاقت بھی نہیں، کوئی بادشاہی بھی نہیں، کوئی لشکر اور عوامی طاقت بھی نہیں، پھر اتنے لوگ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ دے گرویدہ کیوں ہو گئے؟ منن والے لوگاں دی اتنی کثیر تعداد کیوں پیدا ہوئی؟ ایک کافر لوگاں نے اعتراض تا کیتا، بعد وچ اللہ نے اج تو 16 صدیاں پہلے قرآن پاک جس دا جواب دے دیتا کہ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ترقی دا راز میرے پیغمبر دے منن والیاں دی کثیر تعداد دا ہونا، میرے پیغمبر دے متوالے اور میرے پیغمبر دے منن والے اور میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے جانثار حبدار اور وفادار اتنی کثیر تعداد وچ کیوں ہوئے؟ اللہ نے قرآن پاک میں جواب دیتا ہے، میرے پیغمبر کولوں تلوار لوہے دی تلوار کوئی نہ آئی، میرے پاک پیغمبر کولوں زبان دا اخلاق ہا، میرے پیغمبر دی محبت اور میرے پیغمبر دا حوصلہ اتنی بلند ہا کہ انہاں لوگاں نے ظلم دی حد کر دیتی، میرے پیغمبر نے حلم دی حد کر دیتی، انہاں دا ظلم عظیم چلیا، میرے پیغمبر دا حوصلہ عظیم چلیا، تا اسلام نو ترقی حاصل ہوئی، تا لوگ روز بروز اسلام دے حلقہ بگوش ہوندے گئے اور اللہ دے پاک پیغمبر دے ساتھی گھٹن دے بجائے نت ود دے گئے، تعداد انہاں دی بڑھتی جا رہی ہے، کم نہیں ہو رہی۔ اللہ پاک فرماتا ہے اس دی وجہ یہ ہے کہ میرے پیغمبر نے کسے کافر تے جبر نہیں کیتا، لا اکراہ فی الدین، دین دے معاملے وچ جبر ہے ہی نہیں، زور ہے ہی نہیں۔ اللہ دے پاک پیغمبر نے جڑا موقف پیش کیتا تے دعویٰ پیش کیتا تے جڑا دین پیش کیتا، وہ اللہ دے پاک پیغمبر نے اپنے حسن اخلاق نال پیش کیتا، اس دی برکت اللہ پاک نے یہ رکھی کہ وڈے تو وڈا دشمن بھی سر جھکا کے اللہ دے پاک پیغمبر دے اخلاق نو تسلیم کر کے کلمہ اسلام پڑھ لیتا ہا۔ اس واسطے اللہ دے پاک رسول صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنی امت نو بھی یہ تعلیم دیتی، اپنے صحابہ کرام نو بھی یہ تعلیم دیتی کہ اگر کسی نو واز کرو، تبلیغ کرو، اس سے اخلاق دا دامن نہیں چھوڑنا، سختی نال لوگ گھٹ دیں اور نرمی تے اخلاق نال اسلام دے اندر لوگ ود دیں۔ اس واسطے اللہ دے پاک پیغمبر نے کئی مرتبہ اپنے ساتھیوں نو یہ تعلیم دے دیا ہویا، یہ جملہ آکھدے ہوندے ہن کہ بشرو ولا تنفرو، جدہ دین دی گل کیتی کرو اس انداز کیتی کرو کہ لوگ تواڈی دین دی بات تو متنفر نہ ہوئے، انہاں نو دین تو دور نہیں کرنا بلکہ دین دے قریب کرنا ہے۔ دین دے قریب کرن دا مطلب یہ ہے کہ ابتدائی طور تے لوگاں نو بشارتاں سناؤ، قرآن پاک میں جڑیاں خوشخبریاں آئیں او سناؤ، جڑے انعامات دا اللہ ذکر کیتا ہے انہاں دا تذکرہ کرو تاکہ لوگ خوشخبریاں سن کے دین تے اسلام دی طرف مائل ہوویں، قائل ہوویں، گھائل ہوویں اور اسلام دے اندر ترقی پیدا ہوئے۔ پھر اللہ دے پاک پیغمبر نے فرمایا یسرو ولا تؤثرو،
دین دے معاملے وچ آسانیاں پیدا کرو، تنگیاں پیدا نہ کرو، لوگ تنگ دل پائے ہوئیں اور اسلام تو دور رہن دی کوشش کریں، ایسا کوئی معاملہ نہیں کرنا، بلکہ جدہ بھی لوگاں دے سامنے دین پیش کرنا ہے، دین نو آسان تو آسان کر کے پیش کرو۔ اسے واسطے اللہ دے پاک پیغمبر نے فرمایا اخلاق بہت بڑی اونچی تلوار ہے۔ ان اکمل المؤمنین ایمانا احسنهم اخلاقا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، اللہ دے پاک پیغمبر نے فرمایا توڑے وچوں مومن کامل ہووے جدا ایمان اللہ دے ہاں مکمل ہے، جدا اسلام بھی اللہ دے ہاں مکمل ہے، او دے ایمان دے مکمل ہون دی سب تو بڑی نشانی کیڑی ہے؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ان اکمل المؤمنین ایمانا احسنهم اخلاقا توڑے وچوں کامل مومن ہووے جدا ایمان مکمل ہے، اللہ دے پیغمبر نے فرمایا جنہ دا احسن اخلاق ہووے، سونا اخلاق ہووے، انہ دا ایمان مکمل ہے۔ ایمان انہ دا مکمل ہے، جنہ دا اخلاق مکمل ہوئے تے ساری دنیا تو سونا اخلاق ہوئے، او لوگ ایمان مکمل رکھن والے، کامل ایمان رکھن والے لوگ۔ ان اکمل المؤمنین ایمان احسنهم اخلاقا، جنہ دا اخلاق سونا ہوئے، جنہ دا حسن اخلاق ہوئے، دنیا دے ران سان دے معاملے دے اندر او بندہ توڑے وچوں اپنے آپ نو مکمل ایماندار سمجھے، او بندہ اپنے آپ نو کامل ایمان درجے دا بندہ سمجھے کہ میرا اللہ دے نزدیک کامل درجے دا ایمان ہے، چونکہ میرے وچ اخلاق اچھا ہے، میرے وچ اخلاق سونا ہے، تول ایمان مکمل ہے۔ اگر اخلاق بندے دا ادھورا ہے تول بندے دا ایمان بھی ادھورا ہے۔ ایمان تاں پورا ہوندہ ہے جے اخلاق پورا ہوئے، ایمان تاں پورا ہوندہ ہے جے بندے دا اخلاق سونا ہوئے، اخلاق سونا تا ایمان بھی پورا۔ اگر اخلاق دے اندر بندہ ادھورا ہے تولو دا دین بھی ادھورا تے ایمان بھی ادھورا تے اسلام بھی ادھورا۔ اس وقت اللہ دے پاک پیغمبر نے فرمایا ان اکمل المؤمنین ایمانا احسنهم اخلاقا، جرا اخلاق وچ سونا بندہ ہوئے، ایو جیاں بندہ اللہ دے کاغذاں وچ کامل تے مکمل ایماندار ہوندا ہے۔ پھر اللہ دے پاک پیغمبر نے فرمایا احب عباد اللہ الاللہ احسنهم اخلاقا، جڑے بندیاں
وچوں بندے اللہ نو پیارے لگ دن، اللہ نو سونے لگ دن، اللہ نو چنگے لگ دن، انہاں بندیاں دے اندر اے سونی عادت موجود ہوندی ہے، اے سونی صفت موجود ہوندی ہے کہ او بندے احسن اخلاق دے مالک ہوندن تے سونے اخلاق دے مالک ہوندن۔ اس وقت اللہ دے پاک پیغمبر نے فرمایا او لوگو تواڈے وچوں اللہ نو او بندے بڑے پسند جنہاں دے اخلاق ویکھیا اسی تساں بد اخلاق بندہ بندیاں نو بھی چنگا نہیں لگدا، بد اخلاق بندہ بندیاں نو بھی اچھا نہیں لگدا۔ اخلاق دے سر تے کئی لوگ ہوندن دنیا وچ راندے پئے ہوندن، معاملات کر رہے ہوندن، داڑھی بھی رکھی ہوئی ہوندی ہے، نمازاں بھی پڑھ رہے ہوندن، ٹوپیاں رکھیاں ہوئیاں، تسبیحاں ہاتھ وچ پکڑیاں ہوئیاں، اللہ دے ذکر وچ مشغول ہیں، حج عمرے تے زور رکھیا ہوندا ہے، لیکن جدوں بندہ انہاں دے نیڑے ونجے تے انج پتہ لگدا ہے کہ بجلی دا کرنٹ لگ گیا ہے، بندے دوڑ کے پیچھے آندے نہیں آ رہے تے نیڑے نہیں وجنا۔ بندے توجہ ہے، اے بچے کو باہر کڈو جڑے پانی بھرنے پر بجلی ہے کوئی بچے باہر کڈو دفع کرے نا اس کو۔ سبحان اللہ۔ ہاں بھئی جاگ دے پئے ہو تساں تو کوئی نہیں ستے، یہ بھی اچھے اخلاق دی نشانی ہے کہ بندہ دین دی محفل وچ بیٹھا ہوئے تے بے رغبت نہ ہوئے، با رغبت ہوئے، بے ذوق نہ ہوئے بلکہ با ذوق ہو کے بیٹھا ہوئے۔ تا اللہ دے پاک پیغمبر نے فرمایا او لوگو تواڈے وچوں اللہ نو جڑے بندے پسند ہیں انہاں بندیاں دی نشانی وے احسنہم اخلاقا، انہاں دی زبان وچ مٹھاس ہونا ہے، انہاں دی گل وچ مٹھاس ہونا ہے، بھاویں او کچھ دیویں تے بھاویں نہ دیویں، زبان نال گل اتنی مٹھی کر دین کہ آون والے بندے دا دل خرید لیندن، بندے دا دل کردا یار دیاں میں گلاں سندا رواں، بندے دا دل آدا ہے میں دی محفل وچ بیٹھا رواں، بندے دا دل آدا ہے کہ میں جناب اس بندے نال اٹھا تے بیٹھا، اے دیاں گلاں دے اندر تا بڑا مٹھاس اللہ پاک نے رکھیا ہویا ہے۔ اے زبان دی جڑی مٹھاس ہوندی ہے تے زبان دا جڑا اخلاق ہوندا ہے، اے اخلاق ایو جی چیز ہے جڑی اسلام دے اندر بھی ترقی ہوندی ہے تے بندے دی اپنی بھی نال ترقی ہوندی ہے، بندے دے ایمان دی بھی ترقی، اسلام دی بھی ترقی تے دین دی بھی ترقی ہوندی ہے۔ اس وقت اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم ایو جی اخلاق پیش کیتا، توجہ ہے او دی نشانی ویکھ۔ اللہ دے پاک پیغمبر فرماندن قیامت والا دن ہونا ہے، تمام نبی کٹھے ہونے اور تمام پیغمبران دیاں امتاں بھی کٹھیاں ہونیاں نے، ایو جا پیغمبر بھی ہونے جدو اللہ دی عدالت پیش ہو سن، انہاں تبلیغ تا بڑی کیتی ہونی ہے، انہاں نے وعد تا بڑا کیتا ہونا ہے، نصیحت تا بڑی کیتی ہونی ہے، مگر کوئی نبی ہونا ہے کسے دے منن والا ایک بندہ ہونا ہے، کوئی پیغمبر اللہ دی عدالت چاونا ہے دے منن والے دو بندے ہونے، کسے دے چار بندے ہونے۔ 950 سال تبلیغ کی تھی نوح علیہ نبی علیہ السلام، مگر دن قیامت جڑے والے بندے گنے ونجن 80 بندہ، ٹوٹل کتنے بندے؟ 80 بندے نے نوح علیہ السلام دی تبلیغ نو منے ہونے تے باقی سارے لوگ کفر دی حالت وچ مرے ہونے نے، مگر نبی پاک فرما دین قیامت والے دن اللہ پاک نے سارے نبیاں دی امتاں دیاں صفاں بنوا دینی ہیں، کہ بنوا دینی ہیں
صفا بنوا دیونیاں 120 صف بننی ہے 1,24,000 یا کم و بیش انبیاء دے امتاں دی کتنی صفا بن گئی 120 صفا ساری کائنات جتنے پیغمبر ہیں انہاں پیغمبروں نے آ کے واز کیتا منن والے پیدا ہوئے انہاں نو 120 صفا دے اندر کھڑا کیتا وننا ہے نبی پاک فرماندے کلے میں محمد دی 80 صف ہونی ہے 80 صف میں محمد پاک دی ہونی ہے امت دی میرے منن والے اور 40 صفاں تقسیم کرو تے 1,24,000 نبی تے تقسیم والو نہ 40 صفاں دا حساب ایو ہی ون کے بڑھنا کسے دے منن والے 10 کسے دے 20 کسے دے 8 کسے دے 100 کسے دے 5 اس طرح حساب لا کے 40 صف تمام انبیاء دے منن والے دی ایک کلے محمد پاک دے جھنڈے تلے 80 صفاں منن والی اللہ پاک نے وجہ نال بیان کی تھی کہ میرے پیغمبر دی اتنی کثیر تعداد امت کیوں ہوڑی ہے منن والے زیادہ کیوں ہوڑے نے تا اللہ نے فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ اے جنہ کفار نے سوالات اٹھا دیتے اعتراضات اٹھا دیتے کہ اسلام نو جبر نال پھیلایا گیا ہے اسلام نو تلوار دے زور تے پھیلایا گیا ہے لوگاں نو ڈرا دھمکا کے اپنا بنایا گیا ہے لوگاں تے روب پا کے اسلام وچ داخل کیتا گیا ہے اللہ پاک نے دا جواب پہلے نمبر تے دے دیتا اعتراض کرن والے تاں پیدا ہی بعد وچ ہوئے انہاں تے بعد وچ گلاں کیتیاں مگر اللہ پاک نے ابتدا دے ابتدا وچ اللہ پاک نے جواب دیتا تے فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ اے میرا پاک پیغمبر آ تینو سبب دساں تیرے منن والے زیادہ کیوں ہیں اللہ اکبر پھر منن والے انج بھی نہیں کہ چوری کھاون والے مجنوں ہوویں نا نا اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے لوگاں نے توجہ ہے جڑے ویلے عزیز مصر دی بیوی توجہ ہے عزیز مصر دی بیوی نے دعوت کی تھی عورتاں دی یوسف علیہ السلام دے بارے عورتاں نے بدنام کیتا ہویا زلیخا دے اتے گلنا بنائیاں ہویا اس غصے دے اندر آ کے تے اس یوسف علیہ السلام دا دیدار کراون واسطے انہاں دی دعوت چکیتی تاکہ انہاں نو پتہ لگ ونجے میں ایویں نہیں پیچھے پھر دی کوئی چیز ہے جدے پیچھے میں پھر دی پیاں میں ایویں نہیں بدنامیاں اٹھا رہی ایدے پیچھے اٹھا رہیاں ذرا ویکھو تا صحیح جڑے ویلے عزیز مصر دی بیوی نے مصر دیاں عورتاں دی دعوت کر کے انہاں دے اگے پھل بھی رکھ دیتے تے نال کٹن واسطے چھری چاقو بھی رکھ دیتے تے جڑے ویلے او تے آ کے بیٹھ گئیاں اپنی تلی تے پھل رکھیاں تے نال کٹن لگیاں اس ویلے زلیخا نے آکھیا وقالا تخرج علیہن یوسف جوانا تھوڑا
جی گلی تے باہر نکل کے آویا، دروازے تے باہر نکل کے آویا، سینے تا آویا، او کمرے دے اندر چھپ کے بیٹھن والا یوسفا تھوڑی دیر باہر تیرے نال کم میں جدو زلیخا نے بلایا چونکہ او دی مالکہ ہے او دے گھر وچ رہندا ہے یوسف اپنی مالکہ دی آواز سن کے دوڑ کے دروازے تے پہنچا تے اچانک جڑیاں مصر دیاں عورتاں بیٹھیاں انہاں دی نظر پے گئی ہے یوسف دے متھے تے کتھے پے گئی یوسف علیہ السلام دے حسین چہرے تے انہاں دی نظراں پیاں جڑے ویلے انہاں دی نظر پئی اللہ دا قرآن آتا ہے اس ویلے انہاں بول کے آکھا وَقُلْ حَاشَا لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ بول پڑیاں جے ایتا کوئی انسان نہیں لگدا ایتا کوئی فرشتہ لگدا ہے جڑا آج زمین تے اترے ہے اسا پہلی بار ویکھے ہیں بندے تا روز وے دیران دیا مگر اے دے نال دا سونا بندہ اسا کوئی نہیں ویکھیا اللہ فرماندا جڑے ویلے یوسف دے چہرے نو ویکھیا او دے حسن تے دیوانیاں ہو گئیاں تے مگن ہو گئیاں مگن ہون تو بعد کے کیتا قطان ایدیہن قطان ایدیہن انہاں نے پھل بھی کٹن وال چھری جدہ چلی اتو سیب بھی کٹیا گیا امرود بھی کٹیا گیا تے نال تلو ہاتھ بھی کٹیا گیا انہاں انگلیاں کٹ بیٹھیاں ہاتھ کٹ بیٹھیاں ہاتھ رتو رت ہو گئے جڑے ویلے ہاتھ کٹے گئے اس ویلے انہاں نو تاں پتہ لگا جو خونی سارا دسترخوان تے پیا ہوئے تاں پتہ لگا جدہ سارا معاملہ گزر گیا یوسف دے حسن نو ویکھن دی وجہ نال اما عائشہ صدیقہ فرماندیاں نے یوسف دا حسن ویکھ کے انہاں انگلیاں تا کٹیاں مگر کلمہ نہیں پڑھیا مگر یوسف دی نبوت نو تسلیم نہیں کیتا اگر کوئی بندہ میرے محمد رسول اللہ دا حسن آ کے ویکھ لوے تے حضرت عائشہ صدیقہ علیہ صلوات اللہ فرماندیاں نے اللہ نے میرے محمد دے متھے تے پیشانی تے چہرے دے اندر ایک کمال تے خوبی رکھیے لوامی زلیخا لو رأینا جبینہو لأثرنا بقطع القلوب علی الیدی اور انہاں لوگاں نے انہاں عورتاں نے پھل بھی کٹن تے ہاتھ بھی کٹے گئے والو نہ ویکھیا جو سادے ہاتھ کٹے گئے مگر حسن یوسف نو ویکھن دے باوجود منن دے باوجود یوسف دا کلمہ کسے عورت نے نہیں پڑھیا حضرت عائشہ فرماندیاں نے اگر انہاں بندیاں وچوں کوئی بندہ مصر دا آونجے بھاویں کوئی مرد آونجے بھاویں کوئی عورت آونجے بھاویں کوئی بوڑھا آوے بھاویں جوان آوے اگر آ کے میرے محمد رسول اللہ وَإِذَا أَسَرْتَ وَإِذَا نَظَرْتَ إِلَىٰ أَسُرَّتِ وَجْهِ برکت کا برکل آرز المتحللی اگر انہاں وچوں کوئی آ کے نظر چمارے سالم چہرہ نہ ویکھے میرے محمد دے متھے تے جڑا پسینہ آندا ہے ول پسینے دا جڑا قطرہ نمودار ہوندا ہے ول سالم چہرہ بھی نہیں سالم پسینہ بھی نہیں سالم پسینے دا قطرہ بھی نہیں ول سالم قطرہ بھی نہیں اس قطرے وچوں جڑی نورانی چمک نکلی اس چمک دی دمک دی رمک دی جھلک ایک نظر نال چا ویکھے اما عائشہ صدیقہ فرماندیاں نے جڑا ایک نظر نال میرے پیغمبر دے قطرے نو ویکھے قطرہ او جڑا پسینے دا ہے اور پسینہ او جڑا محمد کریم دے متھے تے چڑھے
اما عائشہ صدیقہ فرما دیا ول او دا نتیجہ نکلنا ہے جڑا بندہ اس قطرے دے حسن دی جھلک نو چا ویکھے پہلے او کلمہ پڑھ دے ول محمد دے پیچھے گردن کٹوا دے دے اے میرے پیغمبر محمد الرسول اللہ دے اندر جڑی اللہ خوبیاں رکھیاں انہاں تمام تر خوبیاں وچوں نمایاں خوبی جڑی کائنات دے اندر غالب خوبی ہے جدی وجہ دے نال اسلام نو ترقی نصیب ہوئی جدی وجہ دے نال اللہ دے پاک پیغمبر دی جماعت نو بھی ترقی نصیب ہوئی اللہ دے پاک پیغمبر نے تھوڑی مدت دے اندر بہت بڑے لوگوں تک اپنا دعوتی پیغام پہنچایا او خوبی اخلاق محمد آکھو صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر دی خوبی نو بیان کر کے اللہ جواب دے کے آتا ہے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ اے میرا پیغمبر وجہ اے وے تیرے لوگ متوالے کیوں ہو گئے تیرے دیوانے کیوں ہوئن تیرے پروانے کیوں ہوئن تیرے یگانے مستانے کیوں ہوئن تیرے جانشان وفادار حبدار کیوں دنیا تو ود کے بڑھن اللہ فرماندہ ہے میرا سونا میں تینوں دساں تیرے اندر وہ کیڑی خوبی موجود ہے فَبِمَا رحمت من اللہ اے میرا پیغمبر جیڑی تیری زبان اچ مٹھاس ہے میری رحمت علی اپنی رحمت نال جڑی شیرینی چا رکھی جڑی مٹھاس چا رکھی او زبان دی نرمی دی وجہ نال او زبان دی شیرینی دی وجہ نال زبان دی مٹھان دی وجہ دے نال اے میرا پیغمبر لوگ تیرے اردہ گردہ گئن وَلَوْ كُنْتَ فَزًّا غلیظ القلب لانفضوا من حولک اگر تیری زبان سخت ہویا تیرا مزاج سخت ہویا تیرا انداز سخت ہویا اے میرا پاک پیغمبر تیرے نال ایک بندہ ہی نظر نہ آویا ایک پرندہ ہی نظر نہ آویا اے تیرے اخلاق دی طاقت تے قوت جتھے تلوار ہی کم نہیں کیتا اتھے تیرے اخلاق نے کم کیتا جتھے بادشاہیاں دی طاقت کم نہیں آئی اتھے تیرا اخلاق کم آ گیا جتھے فوجاں کم نہیں آیا اتھے تیرا اخلاق کم آ گیا اے میرا پاک پیغمبر اسے اخلاق نو قابو رکھی تا میں تیریاں تعریفہ کر کے پیادا انکا لعلا خلق عظیم میرا پیغمبر تو اخلاق دے گھوڑے تے چڑھے ہوئے میں اخلاق دے گھوڑے تے چڑھا چھوڑیاں او دیاں لگاماں تیرے ہاتھ دے چھوڑیاں جیڑے پاسے گھوڑا اخلاق دا پھر ونیے اس پاسے محمد دا اخلاق موجود ہوندہ ہے گھوڑا دائیں پھر ونیے پاویں بائیں پھر ونیے پاویں اگے دوڑ پوے پاویں پیچھے دوڑ پوے جیڑے پاسے بھی گھوڑے نو دوڑا دے وے اللہ دے پاک پیغمبر جتھے ہی لگے ونیے اخلاق اتھے موجود ہوندہ ہے انکا لعلا خلق عظیم اے تیرا خلق عظیم ہے میرا پیغمبر اللہ ہر شے عظیم دیتی ہر شے عظیم بڑھا کے اخلاق دیتا تا عظیم دیتا یہ دین دیتا تا عظیم دیتا یہ کتاب دیتی تا عظیم یہ خطاب دیتا تا عظیم یہ نصاب دیتا تا عظیم اعلان دیتا تا عظیم فرقان دیتا تا عظیم اس وقت اللہ دے پیغمبر دی ہر چیز عظیم لہذا جدو اخلاق پیش کیتا اخلاق کی ساری دنیا تو وڈا پیش کیتا
اچے تو اچا اخلاق پیش کیتا، اس وقت اللہ نے خلق عظیم دا مالک بنا چھوڑیا اپنے پیغمبر نو۔ اللہ فرماندا ہے میرے پیغمبر تیرے وچ خوبی موجود ہے جے دی وجہ نال دشمن بھی تیرے سجن بن گئے۔ دشمن بھی ایک موقع تے اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے نال ایک یہودی نے آ کے لین دین شروع کر دیتا۔ یہودی نے تے یہودی عام بھی نہیں، عالم یہودی ہے، تورات دا بھی عالم ہے، انجیل دا بھی عالم ہے، او آسمانی کتاباں دا علم رکھن والا عالم، لیکن مذہبی طور تے یہودی ہے۔ تے یہودی محمد پاک دے سجن نہیں بلکہ بولو بولو نبی دے دشمن تے تواڈے بولو تواڈے سجن ہیں نا، تاں یہودی چنٹاں دی سپورٹ کر دے ہو۔ توجہ ہے جے یہودیاں نال نفرت ہے تا یہودی دا ایجنٹ بھی قبول نہیں ہو سکتا، بھاویں آسمان تو اڑدا ہویا ہوئے۔ جاگ دے پے ہو اللہ دے پاک پیغمبر دے جو یہودی دشمن ہیں ول جڑے نبی دے دشمن او نبی دی امت دے بھی، جڑے نبی دے سجن او نبی دی امت دے بھی سجن، ول جڑا نبی دا دشمن ہے او ساڈے ملک دا سجن کوئی نہیں۔ او پاکستان دے جھنڈے لائے کے آوے تاں وی سجن، پاکستان دے نعرے لا کے آوے تاں وی سجن نہیں بن سکدا۔ سجن اوہ ہو سی جڑا سب تو پہلے میرے نبی دا سجن ہو سی، تے جس نو نبی دا نا ہی سیدھا نہیں آندا۔ بولو سنیا کرو نا تقریراں، خالی محبت کر دے ہو، الفاظ بھی سنے کرو۔ آدھے عمرے تے جانے دی کیڑی لوڑ ہے؟ جتھے میں موجود ہوں اتھے عمرے دی کیڑی لوڑ ہے؟ مینوں ویکھ لیا کرو نا، میرے نال آؤ اتحاد کرو، میرے نال آ کے سیاست کرو۔ عمرے تے جانے دا وقت، عمرے تے جانے دا پتہ نہیں کیڑا وقت ہوندا ہے، وہ اس کو نواں کڈیا ہویا ہے۔ عمرہ تا پورا سال کھلیا رہتا جدوں بندہ چلیا جاوے۔ سیاست مقدم ہے تے عمرے دی اہمیت کوئی نہیں۔ جاگ دے پے ہو یہودی اللہ دے نبی دے کیا ہے؟ بس اسے کلیے نو ذہن وچ رکھ لو، جیڑا یہودی نواز نظر آوے او دے منہ تے لتر مارو، نو کدے سجن نہ بجو، کدے سجن نہیں سمجھنا انہوں۔ اگر سجن بنایا تہاڈا ملک بھی برباد ہو ویسی، تہاڈی عزت تباہ ہو ویسی، تہاڈے پلے ککھ بھی نہیں رہنا۔ اہمیت اس گل نو دیو کہ جس بندے نال چلو کم از کم تہاڈے نبی دا سجن ہوے۔ اللہ دے پاک پیغمبر دا دشمن ہے، تورات دا عالم تے انجیل دا عالم ہے، مگر او دے دل وچ ایک گل آ گئی، اساں کے کاروبار شروع کر دیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر نال لین دین کردا رہے، ایک ارادے تے نیت نال آئے، منصوبے نال آئے۔ اللہ دے نبی اندر دیاں گلاں نہیں جان دے، او دے نال لین دین شروع ہو گیا۔ نبی پاک چل دیاں ایک دن او دے کولو قرضہ منگ بیٹھے۔ اس شکر کیتا ہے اللہ جڑی وجہ نال میں آیا، جڑے مقصد نال میں کاروبار کیتا ہے، اج او گل بن گئی ہے۔ قرضہ منگیا تے اس خوشی نال آدھے وقت طے کرو۔ نبی پاک نے فرمایا فلانی تاریخ تے آویں تے میں تیرا قرضہ واپس موڑ کے دے ساں۔ اے لین دین بھی ہو گیا تے قرضہ بھی ہو گیا۔ اللہ دے پاک پیغمبر نے قرضہ اٹھا لیا، اس نے قرضہ دے چھوڑیا۔ وقت برابر ہوندیاں ایک دن تاریخ تو پہلے یہودی آ گیا۔ ایک دن پہلے یہودی آئے، اللہ دے پاک پیغمبر دی محفل لگی ہوئی ہے، آ کے بڑے غصے نال اکھاں کڈیاں ہوئیاں، آستیناں چڑھائیاں ہوئیاں تے غصے تے جلال لال آ گئے، کڈو میرے پیسے، میرا قرضہ واپس کرو۔ اللہ دے پاک پیغمبر حیران کہ اے دا وعدہ تھا
کل دے تے اج گیا ہے او آدھا جناب قرضہ کڈو اللہ دے نبی خاموش آدھا میں توانوں بھی جاندا تواڈی قوم نو بھی جاندا تواڈے قبیلے دے لوگاں نو بھی جاندا بڑے غاصب قسم دے لوگ ہیں لوگاں کولو قرضے لے کے کھا وجنے غریب آدمی تے ظلم زیادتی کرنا اے تیری قوم دا وطیر ہے تیرے قبیلے والیاں دا حال ہے تو بھی اسے قبیلے دا بندہ ہے اس وقت پیسے گن کے مزے نال کھا لیندے ہو تے جدوں دینے دا ٹائم آوے تا تساں نیڑے ہی نہیں لگدے تا کسے دی گل بھی نہیں سن دے اللہ دے پیغمبر خاموش گل سن دے رہن پر جواب کوئی نہیں دیتا جڑے ویلے اس نے بڑی سختی نال آکھیا اگر مینوں اج پیسے نہ ملے تا کل میں تواڈے گلے دے اندر رسی پا کے کپڑا پا کے تے میں تانوں گھسیٹ دے ساں تے میں تواڈے نال انج کرنا ہے تے میں اونج کرنا ہے جڑے ویلے تندو تیز لے جے نال دھمکی دیندا ہے اللہ دے پاک پیغمبر کوئی جواب نہیں دیتا وچ بیٹھا ہی حضرت عمر کون بیٹھا ہی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ وچ بیٹھے ہوئے تلوار میانی جو کڈی تے سدھا اٹھ گیا دا یا رسول اللہ دانی اضرب اونو کہو مینو اجازت دے وہ ذرا دا میں دماغ ٹکانے لاواں اے ہوندا کون ہے ساڈے ہوندے ہاں محمد پاک دی توہین کرن والا ساڈے نبی دی تذلیل کرن والا اس نو جرأت کیویں ہوئی ہے تے طاقت کیویں ہوئی ہے اگلی گل سن حضرت عمر نبی دے حق کے چوٹھے ہے نبی دے حق کے چوٹھے کہ نہیں اٹھیا غلط اٹھے ہے کہ صحیح اٹھے ہے اللہ دے پاک پیغمبر اٹھن یہودی والے پاسے منہ نہیں کیتا عمر والے پاسے منہ کر کے آدن عمر بیٹا خطاب دا مینوں تیرے اتے اے امید کوئی نہ آئی مینوں تیرے اتے امید کوئی نہ آئی کہ تو انج گل کر سے اس طرح اس نو دھمکی دے سے تے اس طرح او دے بارے جملہ بول سے تیرا حق بندا ہے اخلاق نال تو آکھیا مینوں کہ جناب دا قرضہ ادا کرو تے اونوں آکھو جناب تھوڑا جہا ٹھہر جاؤ اس قرضہ لینا ہے تے میں تو مینوں آکھیا حضرت قرضہ واپس کر دیو یا رسول اللہ یہ مناسب نہیں تسا چیز لئیے اگلا آگے ایک دن ہی پہلے آگے دینا کل بھی دینا تے آج بھی دینا دیو تو مینوں آکھیا قرضہ واپس موڑو او دی خلاف کوئی جملہ تینو حق نہ بندا ہا اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم عمر نال ناراض ہوئن تے آکھن لگن عمر تیرا اے حق نہ بندا ہی قرضے لین والے بندے دی بےزتی کرنا او دے خلاف تلوار سوت کے ہاں وجنا حضرت عمر جدوں اٹھ گیا ہے ہن ول انج کر اس بندے نو نال لے وج اس میرے کو قرضہ لینا ہے تے میں اس نو قرضہ دینا ہے یہودی نو اللہ دے پاک پیغمبر مسکرا کے آکھن لگے یار تیرا قرضہ میں دینا اس دا انکار نہیں ہو سکتا البتہ تو کل دی بجائے آج آ گیا یہ گل میری سمجھ نہیں آئی او ساکھ ہے جس آج نہیں دینا اس کل کے دینا آج تواڈے کولو پیسے کوئی نہیں کل آسمان تو ڈھا سے تسا پیسے موڑ سو ایویں تسا لوگاں نال کوڑے وعدے کر دیو تسا آج بھی نہیں دینا تے کل بھی نہیں دینا جدو اپنی گل تے ڈٹیا نا حضرت عمر نو نبی پاک نے فرمایا قم یا عمر اٹھ عمر اس بندے نو نال گھن ون جتنی قرضہ مینوں اس دیتا ہے او دا قرضہ بھی واپس کر تے 20 دینار میرے طرفوں فالتو دے کتنے جیڑی اس نال تو گل کیتی ہے زیادتی دی
تلوار دے خلاف کڈی ہے، او دا کفارہ اے کہ میرے طرفوں 20 دینار فالتو بھی دے تے جڑے پیسے اے دے بن دین او دے او بھی ادا کر۔ حضرت عمر نو حکم آ نبی پاک دا، اے گل مزاج دے تا خلاف آئی کہ بندہ توہین کر ونجے ساڈے ہوندیاں تے بچ ونجے گل ٹھیک کوئی نہیں۔ عمر دے مزاج دے گل تا خلاف پہ بندی ہے، مگر عمر اٹھے نبی دا حکم سمجھ کے اس یہودی نو اپنے نال گھن کے گئے ہیں، ون کے تے پیسہ سارا چاہ کے آندہ دا گن لے۔ جس ویلے اس گنے کہ اتنی پیسہ نبی پاک لے ہے، جی جناب اتنا پیسہ لے ہے، آکھے اے پورا ہو گیا، میرے نبی دا حکم ہے کہ 20 دینار زیادہ بھی دے اے بھی تو لے ون، جڑے لے 20 دینار بھی اس لے لے، اپنا قرضہ بھی لے لیا۔ عمرہ دے بس تو میں فارغ ہو گئے، ہن تو اپنا کام تے میں اپنا کام۔ وہ یہودی اٹھن لگا تے او دے اکھاں وچوں آنسو آ گئے، رونے لگا۔ حضرت عمر حیران ہو کے پوچھن لگے یار خیر ہوئے، پیسے تا تینوں مل گئے والا رونا والی کیڑی گل ہے؟ آکھن لگا عمر تینوں اندر دے حال دا پتہ نہیں، جو اصل قصہ کیوے اصل کہانی کیوے آ تھوڑی جی میں تینوں او بھی سنا دے وہاں۔ اے جڑا میں لین دین کیتا تے معاملات کیتے نے، اے ایک بڑے منصوبے نال میں کیتا ہے، باقی میرا غرض کوئی نہ ہاں، لین دین تے کاروبار کرنا مقصد کوئی نہ۔ کچھ بندے سر سٹ گئے تھلے، چلیے گے یا آرام دا موقع دے دے وہاں تھوڑا جا؟ نہیں نہیں، تھوڑی مرضی دی گال ہے نا، تسا اللہ دے بندے تھکے آئے ہو، میں تسا تھکاواں مزید، اے بھی تا ظلم بندا ہے نا۔ تو میں ظالم نہیں بننا چاہتا، میں ٹائم دینا آرام کرنے دا، کر سو کسے دا ہے خیال؟ جس دا خیال ہوئے ہاتھ کھڑا کرے میں اسا ٹائم دے دے وہاں، او سمڑ دا ٹائم ہاتھ کھڑا ہے کیتے جی میں دیکھ دا میں آکھیا ہوئے تو ہمیں دیکھ منڈی دی پیتے پلیٹ دے منڈی، میں آکھیا جس آرام کرنا ہے انہوں میں کمرے جگہ دے وہاں، بسترہ دے وہاں، جناب تکیہ دے وہاں، او سہر ہوئے آرام نال، اساں بے آرام لوگ لگے راساں۔ ہون کے خیال ہے؟ کرسو آرام، ہاتھ کھڑا کرو جڑے کرسو، اجے بھی 2-4 بیٹھے ہوئے۔ اللہ دے پاک باز بندے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آدھا قصہ سلیوے کہانی سلیوے، میں عام بندہ نہیں، میں تورات دا عالمہ، میں انجیل دا عالمہ تے میں تورات اس آخری نبی دیا نشانیاں پڑھیاں۔ اللہ نے تورات دے ذکر کی تر تذکر کی تر تے جڑیاں جڑیاں نشانیاں تورات چلنا دسیاں کہ آخر الزمان جڑا نبی آونا ہے، جڑا پیغمبر آونا ہے، او ایو جیاں نبی آونا ہے کہ جنوں پتھر بھی سلام کر سن، ایو جیاں نبی آونا ہے کہ رستے تو گزرتا پیاوے جانوراں بھی توجہ نال اس نبی دے چہرے نو ویکھ رہے، درخت جھک جھک کے سلامیاں کرے سن۔ میں ساریاں نشانیاں پڑھیاں وال اے دے اندر میں ساریاں ویکھیاں ایک رہ گئی ہے، ساریاں نشانیاں ہو گئی ہن پوریاں، جیویں جیویں نشانیاں تورات نے آخری نبی دیا بیان کیتیاں او ساریاں میں پڑھ لیاں تے ویکھ لیاں اکھاں دے نال۔ ایک نشانی یہ لکھی کہ اگر کوئی اس نبی نال لین دین کرسی، اس لین دین دے معاملے او جتنا ظلم کرسی اتنا نبی او دے مقابلے حوصلہ کر کے وکھاسی، ظلم دے مقابلے ظلم نہیں کرن لگا بلکہ حوصلے نال جواب دے سی۔ میں ایک گل ویکھن واسطے میں کاروبار بھی کیتا تے میں قرضہ بھی انہوں دیتا تے ایک دن میں پہلے تاں آ گیا تے اے جڑیاں میں گلاں کردا رہیا اے توہین واسطے نہیں کیتیاں،
اے میں کیتے غصہ دلاون واسطے کہ غصہ آوے تے کوئی جواب ہی ہو جیاں دے وے، لیکن جی میں تورات نے نشانی دسی او دے مطابق اس نو غصہ نہیں آیا، ٹھنڈ پیدا ہو دی گئی ہے، حوصلہ وددا گیا ہے، میری زیادتی ود دی گئی ہے تے ایدا حوصلہ بڑھدا گیا ہے، لہذا میں اپنی ادا تیرے ہاں، محمد اپنی ادا تیرے ہیں۔ اس نے جواب میں نو سونے طریقے نال دیتا، اے عمر تو غصہ پہ کردہ ہمیں کہ میں اس بندے دی گردن اڑا دے وہاں، اللہ دی قسم میں جو کچھ کیتا ہے نبی دی توہین دا ارادہ کوئی نہ ہا، صرف ترا دی نشانی ویکھنا مقصد آ، او میں ویکھ لئیے تے میں اعلان پہ کرتا ہے محمد حق کے، اے دی دعوت بھی حق کے، مذہب بھی حق کے، دین بھی حق کے، اے دی بیست بھی حق کے، اے دی کتاب بھی حق کے، اے دی خطاب بھی حق کے، اے دا اعلان بھی حق کے، اے دا شان بھی حق کے، اے دا ایمان بھی حق کے، اے دا بیان بھی حق کے، اے دی لسان بھی حق کے، اے دا زمان بھی حق کے، اے دا جہان بھی حق کے، اے دا مکان بھی حق کے۔ میں اعلان کردہ عمر گواہ ہو وج، تو گواہ ہو وج۔ ول عمر نو آدھے میں اس نبی دے کول جا کے کلمہ پڑھنا چاہتا مگر زندگی دا پتہ نہیں اتھے پہنچ سکدا، زندگی دا پتہ نہیں اتھے پہنچ سکدا۔ کیا مطلب؟ یہودی آدھا ہے جے میرے اتھے ہونی تھائی موت آ گئی عمر دے سامنے تا موت ہیو جی چیز ہے 4 قدم چل کے نبی تک بھی پہنچانا، بولو تے جڑے ہر جمعرات موڑ آندے توجہ ہے؟ مولوی نے جمعرات کھاون واسطے روٹی کیویں حلال کیتی ہے؟ آدھا بادشاہ اے روحانی تواڈے ہر جمعراتی موڑ کے آندے تے کتھے آندے؟ آکھے تواڈی دیوار دے اتلے کونے تے بیٹھے ہوندے، بیٹھ کے ویکھدے پے ہوندے ساڈے وڈیاں نے کی کیتا ہے، ساڈے وارثاں نے کی کیتا ہے، کچھ پکایا ہے کہ نہیں پکایا؟ جے دیگاں کھڑکدیاں پئیاں ہوون، فروٹ کٹیندے پئے ہوون تے بادشاہ دودھ کٹھے ہوندے پئے ہوون، حلوے پکدے پئے ہوون تے خوش ہو کے مڑ ویندے۔ جے کچھ بھی نظر نہ آوے ہے سکے سڑے وہابی تابی لابی، اے ساڈے واسطے نہ کھ ہی نہیں کیتا، او روحانی بد دعاواں دے کے مڑ ویندے۔ جے چیزاں پئیاں ہوون پکیاں تے خوش ہو کے مڑ دین، او نہ آونا ہی کوئی نہیں، انہاں ناراض ہی نہیں ہونا، خوش ہی نہیں ہونا، خوش اس ہونا جڑا تبلیغ بیٹھا کرے گا کہ یہ چیزاں پکن تے ساڈا نمبر لگے۔ توجہ ہے؟ یہ شدہ نمبر رکھ کے بیٹھا ہوندے، آج اے مر گیا تے پرسوں اگلے دیواری ہے، جڑا ایک مرد ہے انہوں آدھا 40 دہاڑے مولوی دے گھر روٹی دیوی ورنہ تیری بخشش نہیں ہوڑی۔ 40 دہاڑا جدو پورا عمر لگتا ہے، پتر آدھا ہے ابا ہوں اے تک کم پورا اگو، او ساکہ پتر وقت اگلے ملک دیواری آونا لیے، ادو روٹی مکدی پئی ہے تے اگلے گھروں لگدی پئی ہے۔ اے شدہ اپنی روٹی کھری کرن واسطے اس نے دین نو آ کے چورا چور کر دیتا ہے، ستیا ناس کر دیتا ہے، مسلمانہ دے ایمان تے ڈاکہ مار کے انہاں کو مال مٹور کے کھلا پلا کے تے سب کچھ اگے چلے گیا۔ وجڑے ویلے آندا ہے سب کچھ کھا پی کے آندا ہے مر گیا مردود نہ فاتحہ نہ درود۔ جاگ دے پاؤ یہودیاں دے گواہ تھی ون عمر، پتہ نہیں نبی پاک توڑی موت میں نو پہنچن بھی دے دیئے کہ کوئی نہ، چلو میں تیرے سامنے کلمہ پڑھ لینا، تو میرے ایمان دا گواہوں سے دن قیامت گواہی دے سے ادھا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا ورسولا۔ آدھے عمر گواہ ہوں میں محمد پاک دا اخلاق ویکھ کے
واسطے نشانیاں جڑیاں تورات وچ پڑھیاں او پوریاں ہو گئیاں اس واقعے تو بعد۔ ہن اگاں ازماون دی گنجائش کوئی نہیں، اگاں تجربہ کرن دی لوڑ کوئی نہیں۔ میں ہنیاں اتھے کھلو کے در رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا، میں اللہ دے رب ہون تے راضی ہاں، اسلام دے دین ہون تے راضی ہاں، محمد دے نبی ہون تے راضی ہاں۔ اس نے اسلام قبول کیتا تے عمر نو گواہ بنا کے اسلام قبول کیتا کیڑی شے نو ویکھ کے؟ تلوار نو۔ جنگ ہوئی ہے، لڑائی ہوئی ہے، جبر ہویا ہے، زور نال، ڈراوے نال، دھمکاوے نال اس منیا یا میرے نبی دا اخلاق ویکھ کے منیا ہے؟ اس واسطے اللہ پاک کو دعا ہے کہ اللہ ہر مسلمان نو صاحب اخلاق بناوے۔ جے تیرے میرے اخلاق نال کوئی بندہ مسلمان ہو گیا تا اس تو وڈا صدقہ جاریہ اور کوئی نہیں۔ جے تیرے میرے اخلاق دی وجہ تو کوئی بندہ دین تو دور ہو گیا، اس تو وڈی ذلت عذاب دن قیامت اور کوئی نہیں ہونا۔ اللہ عمل دی توفیق دے۔